بسم اللہ الرحمن الرحیم۔ تو ہن بلا تاخیر میں دعوت خطاب جاؤں گا شیر ربانی مبلغ اسلام واعظ شیر بیان حضرت مولانا شفیق الرحمان ربانی صاحب کے اپنے خطاب فرمان۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا ويصلون سعيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر فأما اليتيم فلا تقهر وقال النبي صلى الله عليه وسلم
انا وکافل الیتیم فی الجنۃ ھکذا واشار بالسباب والوسطی وفرج بینہما او کما قال علیہ الصلاۃ والسلام۔ لکھ آن بہاراں وچ گلشن، مالی باغ دے ول مکھ پرتاونا نہیں۔ لکھ آن بہاراں وچ گلشن، مالی باغ دے ول مکھ پرتاونا نہیں۔ جویں لاڈ لڑائے ماں پیاری، انج لاڈ کسے بھی لڑاونا نہیں۔ آواز مارنی نہیں کسے ماں وانگوں، پت کہہ کے کسے بھی بلاونا نہیں۔ دل روندائے تاں حسیب میاں، جان والے آنے مڑ کے آونا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی بزرگی، ہر طرح دی تعریف والے معلا عرفہ اعلیٰ کلمات اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے، جیڑا پوری کائنات دا خالق و مالک، رازق، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا، اولاداں عطا کرنے والا ہے۔ پوری کائنات اندر اس اکل خالق و مالک دی حکومت، او دی حکومت اندر او دا ہمسر، نہ کوئی او دا ثانی، نہ او دا کوئی شریک ہے۔ ابد تو کل ہے، ازل تو کل ہے، ابد تک کل رہے گا۔ بے شمار انگنت لا تعداد بے حد و حساب، ریت دے ذرات نالوں زیادہ، پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الکونین، رسول الثقلین، امام الحرمین، میرے اور تواڈے پیر و مرشد، قائد اعظم، رہبر اعظم، مرشد اعظم جناب محمد الرسول اللہ۔ ایک بارہ پھر بلند آواز دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے۔ سامعین و حضرات، اج پہلی دفعہ 17 جگ دی اس جامعہ مسجد دے اندر تواڈے ذوق شوق محبت نو سلام پیش کرن دا اللہ نے موقع میسر فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ پاک بھائی حسیب جوید اور اونا دے دیگر رفقا، نعیم صاحب، بھائی عبید صاحب اور بھائی مدثر اقبال صاحب، تمام منتظمین اور حاضرین، اللہ سب دی محبت نو قبول و منظور فرمائے۔ آج دے اس پروگرام دے اندر جس شان و شوکت دے نال، جس ولولے محبت اور جذبے دے نال تسی تشریف فرما ہو، اللہ اسے ہی پیار، محبت، جذبے اور ولولے دے نال میرے سمیت اللہ سب نو حوض کوثر تے محبوب دے ہتھوں حوض کوثر نصیب فرمائے۔ پھر کہہ دیو آمین، سارے مل کے کہہ دیو آمین۔ بھائیو، بزرگوں، قابل قدر
پردے اندر بیٹھ کے سماعت کرنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، میرے ذمے میرے ساتھیاں دوستاں نے اس پروگرام دی انتظامیہ نے موضوع لگایا ہے کہ یتیماں دے آنسو، یتیماں دی محبت اور یتیماں دے نال پیار، یتیماں دے حقوق دے حوالے نال جو میں گزارشات تو صحباب دے پیش سے خدمت کرنا چاہنا، دعا فرماؤ اللہ پاک مینوں شرح صدر دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور بیان کرن تو بعد اللہ سانو سب نو اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ سورہ نساء چوتھے پارے دے اندروں ایک آیت مبارکہ مطہرہ اس وقت میں تلاوت کیتی ہے، اور صحیح البخاری دے اندروں رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ دے جو الفاظ میں تواڈے احباب دے گوش گزار کر چکے ہیں، اے اللہ احکم الحاکمین نے شریعت اسلامیہ دے اندر یتیم اور ایسے مسکین دے حقوق دا تذکرہ فرمایا ہے کہ جنہاں نو بچپن دے اندر بلوغت دی حالت اندر جدوں نابالغ بچہ ہوندا ہے، اس نابالغی اندر ماں اور باپ جنوں چھڑ جائے یا ماں چھڑ جائے یا باپ چھڑ جائے، انہوں قرآن و حدیث دے اندر یتیم آکھیا جاندا ہے، مسکین آکھیا جاندا ہے، اور رب کائنات نے یتیمہ دے حقوق دا قرآن پاک دے اندر بڑی کثرت دے نال تذکرہ فرمایا ہے۔ آؤ اللہ دے قرآن تے غور فرماؤ، رب کائنات نے اعلان فرمایا، اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما، او لوگ جڑے یتیمہ دا مال ظلمن کھا لیندے نے، جنہ دے ہمسائے یتیم نے، جنہ دے پانجے یتیم نے، جنہ دے پتیجے یتیم نے، جنہ دے عزیز و اقارب یتیم نے، جنہ دا وٹ بننا سانجا یتیمہ دے نال، یتیمہ دے بینک بیلنس دے اتے قبضہ کر لیندے نے، یتیمہ دے مکان پلاٹ تے قبضہ کر لیندے نے، یتیمہ دا مال ہڑپ کرن والے، ان الذین یاکلون اموال الیتامی ظلما، اللہ رب العالمین فرما رہے نے او لوگ ظلمن یتیمہ دا مال کھان والے، یاکلون فی بطونہم نارا، اے لوگ اپنے پیٹ دے اندر چرگے ایر روست مرغیاں تے جناب تکے کباب کھان والے، یتیمہ دا مال ہڑپ کر دینے، رب کائنات نے اعلان فرمایا ہے، او لوگو اے بندہ اے بڑی اچھی غذا کھان والا، عمدہ تے اعلیٰ کھانے کھان والا، یتیمہ دے پلاٹ بیچ کے، یتیمہ دی جائیداد تے قبضہ کر کے، یتیمہ دے بینک بیلنس تے قبضہ کر کے، اے بندہ اچھیاں غذاواں کھا رہے ہیں، اس بندے نو سمجھ لینا چاہیے دائے، اے دے پیٹ دے اندر جو بھی چرگے مرگے جا رہے نے، اے دے پیٹ دے اندر جڑے لوازمات جا رہے نے، اے کھانا نہیں، اے دے پیٹ دی خوراک نہیں، بلکہ اے دے پیٹ دے اندر جہنم دے انگارے جا رہے نے، جہنم دی اگ جا رہی ہے۔ اللہ میری توبہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے او لوگو جیڑا بندہ یتیم دے نال پیار کردا ہے، یتیم دے نال محبت کردا ہے، اللہ اس بندے دے نال محبت کردے نے۔ آقا فرماندے نے احب البیوت الی اللہ
احبُّ البیوت الی اللہ فیہ یتیم مکرم۔ آقا فرماندے نے لوگوں کائنات اندر، دنیا دے اندر، شہراں اندر، پنڈاں دے اندر، سوسائٹیاں دے اندر بڑے بڑے اعلیٰ کار ہون گے، بڑے بڑے عمدہ تے بہترین کرنے، لوگاں نے بڑیاں بڑیاں ٹائلاں لگا کے اپنے گھراں دی سجاوٹ کی دیئے، پلائیاں لگا لگا کے، شیٹاں لگا لگا کے۔ اللہ دے اے بندے جڑے نے اپنے گھراں نوں بنا سنوار رہنے، اللہ دے گھراں نوں بھی بنایا جا رہا ہے۔ اللہ دے گھراں تو بعد رب العالمین نوں گھر کیڑا پسند ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیت فیہ یتیم مکرم، وہ گھر جس گھر دے اندر یتیم دی پرورش کیتی جاندی ہے، جس گھر دے اندر یتیم دے نال پیار کیتا جاندا ہے، جس گھر دے اندر یتیم دے مال دیاں حفاظتاں کیتیاں جاندیاں نے، اے گھر اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ ککھاں دا تارا کیوں نہ ہوئے، کانیاں دی کلی کیوں نہ ہوئے، اس گھر تے لینٹر نہ بھی پیا ہوئے، ماربل نہ بھی لگیا ہوئے، اس گھر دے زیب و زینت نہ بھی کیتی ہوئے، لیکن یتیم دے نال محبت اس گھر والے کر دینے، یتیم دے مال دا خیال کر دینے، یتیم دے نال بڑی شفقت کر دینے۔ آقا فرماندے نے احب الی اللہ اس گھر دے نال محبت کر دینے، اللہ نے اس گھر نو پسند کر لیا۔ اللہ اکبر، اللہ آؤ نا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، او سونیا اپنی زندگی دے اندر کسے یتیم نو نہ جھڑکی، اپنی زندگی دے اندر کسے یتیم دے نال بے رخی نہ ورتی۔ اوے آج یتیماں تو نفرت کریں گا، کی پتہ ہی کل نو تیرے تے بھی یہ ٹائم آ جائے، موت تیرے تے بھی آ جائے، تیرے بچے یتیم ہو جان، تیریاں بیٹیاں یتیم ہو جان۔ آج تو اپنے یتیم پتیجیاں تو نفرت کرنا ہے، اپنے یتیم ہمسایاں تو نفرت کرنا ہے، اپنے یتیم پانجیاں تو نفرت کرنا ہے۔ اے ٹائم بدلن لگیاں پتہ نہیں لگدا، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے تلکل ایام نداولھا، تلکل ایام نداولھا بین الناس، اوے لوگوں دن تے انج بدل بدل کے آیا کر دینے، آج دن چنگے نے تے کل ماڑے بھی آ سکتے نے، آج غریبی ہے کل اللہ پاک دے اندر بہاراں تے برکتاں بھی عطا فرما دین گے۔ آج صحت تندرستی ہے تے اے آن والے وقت نو بھی یاد کر، مصیبت تے بیماری بھی آ سکتی ہے۔ اللہ اکبر، اللہ او یارو یتیم، یتیم دے نال محبت، یتیم دے نال پیار، یتیم دے نال شفقت کرن دا میرے آقا نے حکم دیتا ہے۔ امام کائنات فرماندے نے، آقا فرماندے نے لوگوں جیڑا یتیم دے نال محبت کردا ہے، جیڑا یتیم دے نال پیار کردا ہے، جیڑا یتیم دے نال شفقتاں کردا ہے، آقا فرماندے نے او لوگوں اے بندہ اور میں محمد کہو صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے انا وکافل الیتیم، انا وکافل الیتیم ہاکذا، انا وکافل الیتیم ہاکذا فی الجنت ہاکذا، واشار بالسبابۃ والوسطی وفرج بینہما۔ میرے آقا فرماندے نے
انج کر کے میرے محبوب نے اینا دو انگلیاں نو ہلایا ہے اپنے صحابہ دے سامنے انج کر کے دو انگلیاں نو کیتا ہے آقا فرماندے نے یتیم دے نال پیار کرن والا یتیم دے حقوق دا خیال کرن والا یتیم دے نال محبت کرن والا بندہ اے قیامت والے دن محمد دے نال انج کٹھا جنت دا مہمان بنے گا جویں اے دو انگلیاں کٹھیاں نے آقا نے اینا دو انگلیاں دا درمیانہ خلا ختم کر کے انج انگلیاں نو ملا کے فرمایا اسی دوویں یتیم دے نال محبت کرن والا تے محمد اسی اللہ دی جنت دے مہمان ہوواں گے اللہ اکبر اللہ آؤ نا یتیم دے حقوق او لوگو یتیمہ دے حقوق دا خیال کرو نا اے یتیمیاں مسکینیاں جیڑیاں نے اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمِسْكِينِ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے اللہ فرماندے نے اسی بنی اسرائیل دے کولوں وعدہ لیا ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اوے بنی اسرائیل والیو اللہ اپنے نبی موسیٰ دی قوم نو مخاطب کر رہے ہیں بنی اسرائیل دے کولوں اللہ نے اور بھی بڑے وعدے لین ایک اے بھی وعدہ لے ہے کہ میری عبادت دے اندر تسی کسے نو شریک نہیں بناؤ گے ایک اللہ نو چھڑ کے کسے اور در تے نہیں جاؤ گے اللہ دے در نو چھڑ کے اپنا نیاز جبین جیڑا ہے کسے قبر دے سامنے نہیں جھکاؤ گے اپنا متھا تے سر جیڑا ہے اللہ نے اپنے سامنے سجدے واسطے دیتا ہے انہوں کسے غیر دے سامنے جا کے سجدے اندر نہیں رکھو گے اللہ نے وعدہ لیا ہے اوے بنی اسرائیل والیو وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے دوسرا وعدہ لیا ہے اپنے والدین دے نال احسان کرنا ہے والدین دے نال سلوک کرنا ہے اوے ویرو نوجوانو اوے جوانو بچیو آؤ نا جنہ دے ماپے زندہ نے اپنے ماپیاں دی قدر کریا کرو کیتے ایسا نہ ہوئے کل نو تینو یتیم آکھیا جائے تے تیرے کولوں بہار چلی جائے پھر تو اپنے باپ دیاں شفقتاں اپنی ماں دیاں محبتاں تلاش کردہ روے رب ارض و سما دی قسم نے کائنات اندر اللہ نے اے ہو جی نعمت ہور کوئی نہیں بنائی اے ایسی انمول نعمت ماپیاں والی اگر ایک وارا بندے دے ہتھوں اے نعمت چھن جائے ایک وارا نعمت کھس جائے تے پوری دنیا دی دولت خرچ کیتے آن کسے بازار اندروں کسے مارکیٹ دے اندروں کسے جناب پلازے تو کسے بیکری تو کوئی ایسی نعمت نہیں مل دی جیڑی نعمت ماپیاں دا نعم البدل ہوئے اس واسطے اینا ماپیاں دا حیا کرو ماپیاں دا احترام کرو میرے آقا فرماندے نے سلاسات الرجل تین بندیاں دا میرے محبوب نے تذکرہ کیتا ہے آقا فرماندے نے تین بندے ایسے نے جنہاں نو اللہ نے جنت تے دور دی بات ہے اللہ نے انہاں نو جنت دی ہوا بھی نصیب نہیں کرنی اللہ میری توبہ کنے بندے نے بولو کنے بندے تین بندے
जिन्हां नूं जन्नत दे दूर दी बात है, जन्नत दी हवा भी नसीब नहीं होएगी। अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम, अल्लाह उन्हां दे अंदरों सानू ना, उन्हां अंदर सानू शामिल ना फरमाई। अल्लाह सोनिया असी तेरे आजिज़ ते गुनाहगार बंदे तेरे कोलों हाथ बन के मुआफियां दे तलबगार हां। अल्लाह तू सानू जन्नती नवाबां दा साथ नसीब फरमा दे, कहो आमीन। अल्लाह जन्नत वालियां दा साथ नसीब फरमाए। आका फरमांदे ने तीन बंदे ऐसे ने जिन्हां नू जन्नत ते दूर दी बात है, जन्नत दी हवा भी नसीब नहीं होएगी। अल्लाहु अकबर। अल्लाह एक ओ बंदा आका फरमांदे ने जेड़ा औ कुल वालिदैन अपने मापियां दा नाफरमाने, अपने मापियां दा गुस्ताख बंदा, अपने मापियां दा कदर नहीं करदा, अपने मापियां दा हया नहीं करदा, अपने मापियां दा एहतराम नहीं करदा। ओ लोगों ये बदनसीब बंदा नमाज़ां भी पढ़दा, कुरान दियां तिलावतां भी करदा, हज बैतुल्ला दा भी इहने कीता होएगा, उमरे भी इहने कीते होणगे। अपने बाप नूं चिरक लैंदा, दबा लैंदा, एदा बाप अपने बेटे नूं वेख के सहम जांदा, अपनी खांसी दी आवाज़ नूं बंद करन दी कोशिश करदा। ओए जिस बेटे दे सामने बाप इंज करके उच्ची आवाज़ ना कढ़ सके, ओ बदनसीब बेटा, बदनसीब बेटा, अपने मापियां दा ना फरमान, अपनी मां दा ना फरमाने। आका फरमांदे ने इस बदनसीब नूं अल्लाह पाक ने जन्नत दी हवा भी नसीब नहीं करनी। अल्लाहु अकबर। अल्लाह इन्हां तीन बंदियां दे अंदर शामिल है। मैं अपने मौजू दे मुताबिक ही बात करना चाहना ताकि तुहाडा वक्त जाया ना होए, इधर उधर बात ना जाए। और लोगो आओ ना, ये यतीम दे नाल मुहब्बत करन दा सिला की मिलदा है, यतीम दे नाल प्यार करन दा सिला की मिलदा है, यतीम दे हक अदा करन दे नाल रब्बे कायनात हज्जे बैतुल्ला दा सवाब अता फरमा देंदे ने। हज्जे बैतुल्ला दा सवाब उस बंदे नूं मिलदा है जेड़ा अपने जरूरियात नूं छड़ के यतीमां दियां जरूरतां पूरियां करदा है, अपने मामलात नूं छड़ के यतीमां दे मामलात पूरे करदा है। अल्लाहु अकबर। अल्लाह मैनू याद आया हजरत रबी इब्ने सुलेमान, अरे अल्लाह दा नेक बंदा रहमतुल्लाह अलैह। ए रबी अपने साथियां दे नाल जा रहे ने, अल्लाह दे नेक बंदे ने। चलदियां एक काफला जा रहा है, इन्हां ने अपना साधो समान बद्धा होया है। चलदियां बैतुल्ला दे हज दे सफर से काफला जा रहा है। और लोगों काफले के अंदर कोई 20-25 या 30-50 आदमी मौजूद ने। इन्हां काफले वालियां दे अंदर एक ऐसा अल्लाह दा नेक बंदा मौजूद है जिदा नाम रबी आए। इब्ने सुलेमान, रबी इब्ने सुलेमान रहमतुल्लाह अलैह, इन्हें भी अपना सादो समान बदैद अमीरे काफला दे हाथ अंदर इन्हें अपना सारा पासपोर्ट ते जमा पूंजी जमा करवाया है। ते काफला चलदियां बगदाद शहर दे कोलों दी गुजरे है। बगदाद शहर दे बाहर इन्हां काफले वालियां ने पड़ाव डालिया। काफले दे अमीर ने ऐलान कीता है अगर किसी बंदे नूं कोई जरूरत है, ए करीब शहर इथों अपना खान पीन दा सादो समान ले आओ, असी थोड़ी देर वास्ते इथे स्टे करांगे, आराम करांगे। एक काफला इथे ठहर जांदा है। एक काफले दे लोग बाजारां नूं चले गए, कोई जनाब शुगल मेला वेखन चला गया है, कोई अपनी जरूरत दा सादो समान लैन वास्ते चला गया है। हजरत रबिया बिन सुलेमान रज़ी रहमतुल्लाह अलैह ए भी इंज करके शहर वाल रुख कर लेंदे ने। इन्हां ने बाजार दा रास्ता छड्या, एक महल्ले दे अंदरों दी गुजर रहे ने। चलदियां इन्हां की देखिया, ए शहर तो बाहर एक महल्ले दा कोना है। इस कोने ते एक मरदार पिया होया है, मरदार जानवर पिया है। इस मुर्दार दे वल एक औरत जा रही है। इस
اس عورت نے نقاب کیتا ہے برخا پایا ہے تے اے جناب پردے دی حالت اندر چل دی جا رہی ہے اس ربیہ دیکھ دینے اس عورت نے جا کے اس مردار نو دیکھے ہے ادھر ادھر نظر دوڑائی تے حضرت ربی فرماندے نے میں اپنی نظرانو پھیر لیا انج محسوس کروایا ہے جی میں دے وال نہیں دیکھ رہا میں دوسری طرف اپنا چہرہ کیتا ہے اے عورت نے کی کیتا ہے اپنے بکل دے اندروں اپنی چادر دے اندروں ایک چھرا کڈ لیا ہے چھرا کڈ کے انہیں مردار جانور نو کٹنا شروع کر دیتا ہے انہیں ایک برتن دے اندر دیاں بوٹیاں جمع کی دیاں حضرت سلمان فرماندے نے میری انج کر کے کلیجے نو روگ پہ گیا ہائے اللہ اے کیڑی مجبور عورت ہے کیڑی انی مجبور عورت ہے جڑی مردار نو کٹ کے اپنے برتن اندر پا رہی ہے اینو ضرورتاں کی پہ گئیاں نے حضرت سلیمان دے بیٹے ربیہ رحمت اللہ علیہ فرماندے نے میں تک دا جا رہا اس بی بی نے تھوڑا جیا گوشت اتارے ہے تے جلدی دے نال اپنے سر تے اس برتن نو اٹھایا ہے تے اے پردے دی حالت اندر چل دی جا رہی ہے میں بھی چل دیا ادھر ادھر نظراں کر دیا اس بی بی دا پیچھا کیتا ہے پیچھا کر دیا میں دیکھیا ہے ایک حویلی دا دروازہ انہیں کھولیا ہے اس حویلی دے اندر جلدی دے نال داخل ہو جاندی ہے حضرت ربی انج کر کے اس گھر دے ول چکر لگا رہے نے تھوڑی دیر تو بعد اس بی بی دے گھر دا دروازہ کھڑکا دیتا ہے کیونکہ گھر دے اندروں انج کر کے اے دھواں نکلدا نظر آیا ہے اگ دے شولے بلدے نے دھواں چلدا اوپر ہواواں دے اندر اڑدا جا رہا ہے سلیمان اے ربی فرماندے نے میں محسوس کر لیا ہے اس گھر اندر ہانڈی پکنا شروع ہو گئی ہے میں دروازہ کھڑکایا ایک یتیم بچی میرے سامنے آئی ہے ایک کہن لگی آن والیا میرا ابو تے دنیا تو جا چکے ہے تسی کینوں ملنے اے حضرت ربی فرماندے نے میں آکھیا بیٹا اپنی اماں جان نو بلاؤ نا اس بی بی دے نال ملاقات ہوئی ہے اس بی بی نو پوچھیا نہیں بی بی اے برتن تے چولہے دے اوپر کی رکھے آئی آندی ہے وے اللہ والے آد تو اپنی کوئی لوڑ مطلب دس تو اجنبی پردیسی میں نو معلوم ہے میں تینو جان دی نہیں تو کون ہے کتھوں آیا ہے تینو میرے نال کام کیے تو اپنی بات کرتے اگلے رستے دا رائی بن جا میں تیرے نال زیادہ باتاں نہیں کرنا چاندی حضرت ربی فرماندے نے میں نو آکھیا نہیں بی بی میں نو تیرے نال کام کوئی نہیں میں صرف تیرا اے ہو معاملہ دیکھیا ہے میں پوچھنا چاہنا اس برتن دے اندر کیے اس برتن دے اندر میں گوشت رکھی ہے تے اے مردار دا گوشت ہے حضرت ربی انج کر کے ہاتھ بن لیندے نے آندے نے نہیں اللہ والیے میں نو دسنا تینو اینیاں مجبوریاں کیوں پیش آ گئیاں تو کیوں اپنی یتیم بچیاں نو اے گوشت دے ٹکڑے حرام مردار دے کھلا رہی ہیں اے اللہ والی کہن دیئے سن وے اللہ والے آد میرے کر دا تاج میرے سر دا تاج دنیا تو چلا گیا ہے نی بی بیوں پہنوں میں ہاتھ بن کے گزارش کرانگا ایک کر دیاں سرداریاں خامد دے نال نے کر دیاں بہارا شوہر دے نال نے پوچھو انہاں نو جا کے جنہ دیاں جوانیاں سر تے شوہر دنیا تو چلا گیا ہے چھوٹے چھوٹے بچے لے کے انج مرغی دی طرح اپنے پراں دے نیچے لے کے بیٹھیاں نے اپنے بچیاں دا پیٹ پورا کرن دے واسطے درب دردیاں ٹھوکراں کھا رہیاں نے اے اپنے شوہر دی عزت کریا کر اوے میری ویر میری ماں میری پہن اپنے کر دے تاج دی عزت دا خیال کریا کر گستاخیاں نہ کریا کر اوے ویرو اپنیاں پہناں نو بھی سبق دیا کرو اپنیاں جناب بیٹیاں نو سبق دیو اپنیاں گھر والیاں نو محبت دے نال پیار دے نال سمجھاؤ جس گھر دے اندر بھی کوئی عورت اپنے خامد شوہر دی اطاعت اندر زندگی گزار رہی ہے اللہ دا
واسطہ جے او دے کر اونوں سکھ دینا چاہندے ہو اونوں عزت دینا چاہندے ہو تے اپنے دماد اپنے بنوئی دی عزت بھی سکھایا کرو اے بی بی آندی ہے وے اللہ والے آد میرا خامد دنیا تو جا چکے ہیں میریاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے یتیم بچیاں نے میرا کوئی بینک بیلنس نہیں میری کوئی بار جائیداد نہیں میری مارکیٹ کوئی نہیں آج کتنے دن ہو گئے نے میریاں یتیم بچیاں بھوکیاں نے بھوک دی وجہ تو آج صبح انہاں میریاں بیٹیاں نے اٹھ دیاں ہاتھ بن لے نی امی آج کھان واسطے کچھ دے دے میں تے ساڑی جان بچ جائے گی وگرنہ آج تے ساڑے اندر بولن دی بھی ہمت طاقت نہیں ہو رہ گئی اے بی بی آندی ہے مینو انج پتا چلے آئے تھے مردار پہ ہے میں جا کے اس مردار دا گوشت لے آ کے اپنی بچیاں دا پیٹ پورا کرنے میں کسے دے اگے ہاتھ نہیں پھیلایا میں کسے دے کولوں سوال نہیں کیتا اللہ میری توبہ حضرت ربی سن دے جا رہے نے تے پانیوں پانی ہو گئے نے اکھیاں دے اندر آنسو جاری نے اللہ میری توبہ حضرت ربی دل اندر سوچ دینے اوے ربی تیرے حج دا کی فائدہ ہے تیرے عمرے دا کی فائدہ ہے تیرے بیت اللہ دے چکر کٹن دا کی تینوں مل پائے گا جے یتیم بچیاں بھوکیاں پیاسیاں مردار کھا کے اپنی زندگی بسر کرن انج کر کے آندے نے بی بی اپنا برتن اس چولہے تو نیچے اتار دے اللہ دا واسطہ ہی تھوڑی دیر ٹھہر جاؤ صبر کر جاؤ میں واپس آ رہے ہیں گئے اپنے امیر قافلہ حج دے امیر دے کول گئے نے جا کے آندے نے اوے اللہ والے اوے امیر قافلہ میں تینوں اللہ دا واسطہ دے کے آنا میرے حج دے پیسے مینوں واپس کر دے میں حج نہیں کرنا چاہتا میں نہیں بیت اللہ جانا چاہتا لوگاں نے بڑا سمجھایا ہے لوگ بڑا سمجھا رہے نے لوگ بڑیاں جنابے نو علا شیریاں دین دینے لوگ دے دل اندر فرضیت حج دی بیدار کرنا چاہتے نے بیت اللہ دی شان و عظمت بھی دس دینے آندے نے اللہ والے نا ربی موقع روز روز نہیں ہو مل دے روز روز ٹائم نہیں ہو مل دے تے آج اللہ نے موقع بنایا ہے تے بیت اللہ دا حج پورا کر کے ساڑے نال چل تے حضرت ربی فرمان دینے اوہ یارو جو میں دیکھیا تسی نہیں دیکھیا میں اپنے پیسے واپس لینا چاہنا پیسے واپس لے لینے اپنا سامان اٹھایا ہے اپنے کندیاں تے رکھے ہے شہر دے وال ٹور پہ بازار اندر گئے نے بازار اندر جا کے ایک خان دا سادو سامان خریدے ہے حضرت ربی اس گھر دے اندر جا کے دروازہ کھڑکا رہے نے تے اس بی بی نو انج کر کے اس سادو سامان پیش کر دیتا ہے تے کول آپ بیٹھ گئے اس چولہے دے اندر آگ جلان لگ پے سبزی بنان لگ پے جا گوشت بنان لگ پے ہانڈی پکائیے تے ہانڈی پکا کے ان یتیم بچیاں دے سامنے رکھیے تے نال ان دے کولو ہاتھ بن کے معافیاں منگ رہے نے ماشاءاللہ محترم جناب مولانا حافظ بلال معاذ صاحب تشریف لے آئے نے تھوڑی دیر تو بعد انہاں دا جاندار خطاب تسی سنو گے انشاءاللہ العزیز تھوڑی دیر تک تسی ذرا توجہ میرے وال فرماؤ انشاءاللہ میں زیادہ تہاڈا ٹائم نہیں لواں گا یتیم دے حقوق دے حوالے نال بات کر رہے ہیں کہ حضرت ربی اس گھر دے اندر خان دا سادو سامان پیش کر کے تے اس شہر تو واپس مڑ پے اللہ اکبر اللہ ایک قافلہ بیت اللہ دے اندر چلا گیا ہے انہاں جا کے بیت اللہ دا طواف کیتا ہے عمرہ کیتا ہے بیت اللہ دا حج کر لیا ہے حج کرن تو بعد قافلہ واپس آ گیا قافلے والے واپس آئے نے تے اس
ربی نو ملے تے ربی نو مبارکاں دے رہنے. کوئی آندا جناب ربی تسی ساڈے نال جانا کیوں پسند نہیں کیتا, تسی علیحدہ الگ کیوں قافلے دے نال ہو گئے. حضرت ربی فرماندے نے یارو میں تے گیا ہی نہیں, میں تے بیت اللہ دا حج کیتا ہی نہیں. ایک قافلے دے اندروں ایک حاجی آندا جناب میں صفا مروہ تے تانوں دیکھے ہے, کوئی آندا مینا دے میدان اندر دیکھے ہے, کوئی آندا میں جمرات تے دیکھے ہے. اے سارے حاجی اے دیاں حج دیاں گواہیاں دے رہنے تے حضرت ربی انج کر کے زاروں کے تار رونا شروع ہو جاندے نے. آندے نے اللہ سونیا تیریاں مرضیاں نے. اوے یارو حضرت ربی انہاں نو اللہ رب العالمین نے بیت اللہ دے حج دا اجر و ثواب دے دیتا ہے. انج لگدا ہے جویں اللہ نے کسے فرشتے دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے. اے میرا ربی یتیماں تو اپنا حج دا پیسہ صرف کر کے آ گیا ہے تے تو اے دی شکل اندر بیت اللہ دا حج کر لے, بیت اللہ دا طواف کر لے, صفا مروہ دیاں سائیاں کر لے. او ویرو اے یتیم دے نال محبت کرنا, یتیم دے نال پیار کرن دا صلہ مینوں انج سمجھ آئیے جویں اللہ حج دے برابر اس عمل نو قبول فرما رہے نے. فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. پھر میں تینوں دعوت دینا چاہنا او چڑکی نہ یتیم کسے نو تے مر گئے باپ جس دی مائی. او چڑکی نہ یتیم کسے نو تے مر گئے جنہاں دے باپ تے مائی. اللہ باج یتیماں تائیں ہور آس امید نہ کائی. تے ماپیاں والے ماپیاں دے ول سو فریاد لے آون. مویا ماپیاں والے رو رو کر آپے چپ کر جاون. اوے ماما والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے. ماپیاں باج یتیم نو مانے جویں رکھ جنگل دے. اوے ماما والے گودی لیٹن, ماما والے ہو ماما دا احترام کریا کرو. اوے ماما والے گودی لیٹن تے ملے خوشی خزانہ. ماپیاں باج یتیماں تائیں سارائی دیس بیگانہ. اوے کنے کانے کو جے تائیں گودے اٹھاوے مائی. ماپیاں باج یتیماں تائیں اور آس امید نہ کائی. اللہ فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. اوے کسے نو سونیا یتیم نو نہ چڑکی. تیرے گھر دے کول کوئی یتیم رہندا ہے, تیرے کوئی دکان دے کول یتیم دا کارے, اللہ دا واسطے یتیم دے نال محبت کریا کر, یتیم دے نال پیار کریا کر, یتیم دے نال شفقتاں کریا کر, یتیم دے مال دیاں حفاظتاں کریا کر. اللہ تیرے مال دیاں حفاظتاں فرما دیں گے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد پھر کہو صلی اللہ علیہ وسلم. جگہ دے پیر علیہ السلام نے یتیماں دے نال محبت فرمائیے, یتیماں دے نال شفقت فرمائیے. وہ یاد ہوئے گا علماء کرام دے کولوں سنیا ہوئے گا واقعہ. میرے آقا جا رہے نے عید دی نماز دا ٹائم, عید دا دینے دن دے آرے. جگہ دے پیر علیہ السلام جا رہے نے, رستے دے اندر ایک یتیم روندا نظر آیا ہے. میرے محبوب نے دے نال محبتاں کی دیاں,
شفقتاں کیتیاں نے پیار کیتا ہے آقا علیہ السلام انہوں لے کے اپنے گھر اندر چلے جاندے نے حسن و حسین دا سوٹ پہنا کے میرے آقا اس یتیم نو گلی دے نال لگایا ہے تے مسجد نبوی دے وال آ رہے نے اور لوگوں صحابہ دی جماعت میرے محبوب دے صحابہ میرے آقا دے جان نثار انتظار فرما رہے نے کہ آقا نہیں آئے میرے آقا یتیم دی وجہ تو عید دی نماز لیٹ کر رہے نے اس واسطے میرے آقا یتیمہ دے نال پیار کر رہے نے یتیمہ دے نال محبت کر رہے نے اور 17 چک دے باسیو گرد و نواح تو آنے والوں میرے آقا نے یتیمہ دے نال پیار کیتا ہے یتیمہ دے نال محبت کیتی ہے کیونکہ میرے آقا نو اللہ نے خود یتیمیاں عطا کی دیا یتیمیاں والی زندگی میرے آقا نے بسر کی دیئے اجے 5-6 سال دی عمرے میرے آقا دی چھوٹی جی عمرے اور ذرا تصور دی دنیا دے اندر آؤنا میرے آقا دا باپ عبداللہ آقا دے دنیا وچ آن تو پہلے اس دنیا فانی تو جا چکے ہیں اللہ اکبر اللہ حضرت عبداللہ دنیا تو چلے گئے نے آقا علیہ السلام میں ایک تفسیر دے اندر پڑھے ہیں جگہ دے پیر چھوٹی جی عمرے انج کر کے بچیاں دے اندر کھیل دیاں کسے نے اپنے ابو دا نام لیا ابو دا ذکر کیتا ہے کہ میرا ابو فلاں ملک تجارت دے واسطے گیا ہے آن والا ہے میرے واسطے کھلونا لے کے آئے گا میرے واسطے چیز لے کے آئے گا جگہ دے پیر نے سنیا ہوئے گا تے دوڑا لگا دیتیاں کرنو جا کے اممہ دے کلیجے لگ جاندے نے سینے لگ جاندے نے سیدہ آمنہ فرمان دے نے اممہ جان اور گلی اندر بچے کھیل رہے نے اپنے اپنے باپ دا تذکرہ کر دینے کوئی آندہ میرا باپ فلاں جگہ تے کوئی آندہ میرا باپ فلاں کم کر رہے ہے کسے دا بوکارے امی پلا دس ہاں محمد دا باپ کی تھے اس بی بی دے دل نو انج کر کے روگ پہ گیا کلیجہ پھٹن آیا ہوئے گا جندی جوانی دے عالم اندر سرتاج دنیا تو چلا گیا ہے سیدہ آمنہ نو جس ویلے میرے آقا نے سوال کیتا سیدہ آمنہ نے سیدنا حضرت عبد المطلب دے کولو اجازت منگیاں کہ آ میرے بیٹے میں تینوں تیرے ابو دے نال تیرے ابو دی قبر دکھوا کے لے آنیاں تیرا ابو تے دنیا تو چلا گیا ہے میرے آقا نو ماں لے کے یسرب دے اندر چلی گئی ہے جیدہ نام اج مدینہ میرے آقا نے ہجرت فرمائی ہے تے اے دا نام مدینہ الرسول بن گیا ہے وہ لوگوں ایتھوں جس ویلے میرے آقا علیہ السلام دی والدہ اپنے خامد دی قبر دکھا کے بیٹے نو واپس لے آ رہی آنے رستے دے اندر جنگل بھی آبانے مقام ابوات آ کے ماں دی طبیعت ناساز ہو گئی انج کر کے پریشان اور دل پریشان غمگین دلے اے پہلے والے زخم اج زیادہ تازہ ہرے برے ہو گئے نے جدو اپنے شوہر دی قبر تو واپس آئیاں نے رستے دے اندر دل اتنا بیزارے طبیعت ناساز ہو گئی جگہ دے پیر چھوٹی عمرے اپنی امی نو انج کر کے کول بیٹھ کے تے گلاں کر رہے نے آندے ہونگے اماں جان پہلے تے میرے باپ دنیا تو چلا گیا ہے میرا ابو چھڑ گیا ہے اج تسی کیوں ایتھے لیٹ گئیاں جے ہمت کرو نا اماں میں تواڈے واسطے دعائی دا انتظام کرنا اماں میں تیرے واسطے کسے حکیم ڈاکٹر دا پتہ کرنا اماں جی آؤ نا چلیے شہر اندر چلیے دادا عبد المطلب اڑیک دے ہونگے مکے دے اندر رشتہ دار اڑیک دے ہونگے تے پر میرے آقا دی والدہ محترمہ یتیم میں مکہ نو اج ماں بھی یتیم کرن لگیے اج ماں دی محبت بھی ختم ہون لگیے انج کر کے اپنے بیٹے محمد دیاں مٹھیاں مٹھیاں توتلی زبان والیاں نبوت والی زبان اندروں نکلے ہوئے جملے تے گلاں سن کے اپنے یتیم نو اج کلیجے نال لایا ماں نے تے ماں آندی ہے وے پترا اللہ تینوں جوانیاں دے اللہ تینوں عزتاں بڑیاں دے گا پر سانو
تیریاں عزتاں دیکھن والے دین ہی نہیں نصیب ہوئے۔ اللہ اکبر اللہ۔ اے مولانا عبدالستار مرحوم نے انج کیمرہ فٹ کیتا، آندے نے مکہ دور تے دور مدینہ، پیچھے خیشاں خبر نہ کوئی، مکہ دور تے دور مدینہ، پیچھے خیشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، تے چپ کر صبروں کول اماں دے بیٹھے نبی غفاری، ماں نے کلیجے دے نال لٹایا ہے، اپنے سینے دے نال لگایا ہے، تے ماں محبتاں کر رہی ہے، لاڈ کر رہی ہے، آخری شفقتاں تے آخری پیار والے ہاتھ محبت پر انداز دے نال اپنے بیٹے دے سر مبارک دے ماں نے رکھے نے، تے دعاواں فرما رہیاں نے، آندیاں نے شالا عمر تیری وچ برکت ہووی، تے بہت دعا فرمائی، اکھی میری آہی ضرور من تے نیند اجل دی ہے آئی، پہلے ٹر گیا سی بابل تیرا تے چھڑ چلی اجمائی، تے دیکھنے سانو نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ، تے دیکھنا گیا صورت پیاری تیرا باپ پیارا، چھوڑ چلی اج وچ پردیساں سونا بال یتیم نمانا، تے کون مقدر موڑن والا غالب حکم ربانا، آخری وقت آ گیا ہے، آخری ٹائم آ گیا ہے جندہ اللہ نے اپنے قرآن دے اندر تذکرہ کیتا ہے، اللہ فرماندے نے ان اجل اللہ اذا جاء اجلها لا يستاخرون ساعة ولا يستقدمون، اور لوگوں اجل وقت آخر موت دا نام اجل ہے، جدے تے اے اجل والا ٹائم آ گیا انہوں ایک سیکنڈ دا بھی مولت والا ٹائم نہیں ملے گا، ایک سیکنڈ بھی دی زندگی نو زیادہ نہیں کیتا جائے گا، ایک سیکنڈ بھی کٹ نہیں کیتا جائے گا، جدو اے تیرے میرے تے ٹائم آ جائے گا پھر ساڑھے بچیاں دے اینا دے کرم در بھی جناب یتیمہ دا نام آ جائے گا، لوگاں دیاں زبانہ تے یتیم آ جائے گا، جنہیں میرے ویر حسیب دی امی چھڑ کے دنیا تو چلی گئی، دعا کرو اللہ بھائی حسیب دی والدہ محترمہ دی قبر اپنے نور نال منور فرمائے، اللہ قبر دے اندر درجات بلند فرمائے، اللہ جنت دا اس قبر نو جنت دا مکان بنائے، پھر کہہ دیو آمین، اللہ انہ دے والد محترم نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، چونکہ وہ بیمار ہو چکے نے، پروگرام دی شان و شوکت جیڑی ہے اے ادھوری رہ گئی ہے، میں درد دل دے نال دعا کرنا تسی آمین کہہ دیو، اللہ جتھے تیرا اے بندہ اے بھائی اشرف جیڑے ہاسپیٹل دے اندر لیٹے انہوں مکمل صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ جتنے دیگر بیمار نے انہاں بیمارانو شفاء کاملہ عاجلہ عطا فرما، اور یارو اے موت ہے جس گھر دے اندر موت آ جاندی ہے، اے جس نوجوان تے موت آ جائے اے دے بچے نے انہاں دے نام دے نال یتیم لگ جاندا ہے، جس گھر دے اندر موت آ جائے نوجوان ہے اے دی بیوی ہے
او دے نال بیوہ لگ جاندہ ہے. اللہ اکبر اللہ. او یارو اس موت دا بھی خیال کریا کرو. دنیا دے اندر یتیمہ دے مال نو دیکھیا نہ کر, یتیمہ دے مال دی حفاظت کر محبت دے پیار دے نال. اللہ اکبر اللہ. اوے یتیمہ دے نال ٹکرا لین والیا, یتیمہ دے نال لڑائیاں کرنے والو, یتیمہ دے نال ایک قبضیاں دے جناب کیس کرنے والو, آؤ میں دعوت فکر دینا چاہنا. آج دنیا دے کوئی بندہ یتیم دے نال کیس جت بھی جاندہ ہے, قیامت والا دن ہوئے گا ایک ایسی عدالت عظمی لگن والی ہے, ایک ایسی سپریم کورٹ دے اندر اس یتیم دی اپیل دائر ہون والی ہے کہ جس عدالت دے اندر نہ کسی دی سفارش چلے گی, نہ کسی دا عہدہ کم آئے گا, اس عدالت دے اندر نہ کسی دا پیسہ چلے گا, نہ کسی دی رشوت کم آئے گی. اوتھے کم آئے گا تے تیرا اے یتیمہ دے نال پیار کم آئے گا, یتیمہ دے نال محبت کم آئے گی. اس واسطے آؤ میں دعوت فکر دینا چاہنا. او یارو یتیمہ دے نال محبت کرو, یتیمہ دے نال پیار کرو. ایک آن والا جگہ دے پیر علیہ السلام دے کول آیا ہے, کس ذات دے کول آیا ہے, کس ہستی دے کول آیا ہے جنہاں نو اللہ نے یتیم دنیا دے اندر پیدا کیتا ہے. اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی الم یجدک یتیما فآوی. رب العالمین نے اپنے محبوب نو تسلیاں دیتیاں نے, فرمایا اوے والضحیٰ دے مکھڑے والیا, او لیل دیاں زلفاں والیا سونیا کیوں پریشان ہے, میں تینوں یتیم پیدا کر کے دنیا اندر عزت عطا کر دیتیاں نے, میں تینوں بلند و بالا مقام عطا کر دیتے. او لوگوں آؤ نا, بلند و بالا مقام والا میرا نبی ہے جنوں میں مرشد منے ہیں, اور جنوں میں امام اعظم منے ہیں, جنوں میں قائد اعظم منے ہیں, جنوں میں مرشد اعظم منے ہیں, جنوں رب العالمین نے یتیم مکہ پیدا کر کے یتیم آمنہ دے لالو یتیم پیدا کر کے اعلان فرما دیتا ہے الم یجدک یتیما فآوی. اور سونیا میں تینوں یتیم پیدا کر کے کائنات والیاں نو دسنا چاہنا کہ جیڑا یتیم ہوئے گا او یتیم دے نال پیار کرنے والے نو میں دنیا دے اندر عزتاں دیاں گا جی میں سونیا تینوں عزتاں دیتیاں, تو یتیمہ دے نال پیار کرنے والا ہے. اونا دا نام کیے جناب محمد. کی نام ہے؟ محمد. کہو صلی اللہ علیہ وسلم. محبت دا اظہار کر کے نظرانہ عقیدت پیش کرنا چاہنا. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا, ساڈا مرشد سانو, ساڈا مرشد سانو, ساڈا پیر سانو جگ نالوں پیارا تے سونا ساڈا رب جاندا. سونے دیا ناتا دن رات میں پڑھاں گا, آقا دیا صفتاں میں صبح و شام کراں گا, نالے گلی گلی لاواں گا میں اے نعرہ, سونا ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا نبی سانو سب
नालों प्यारा ते सोना साडा रब जानदा। खत्म नबूवत दा ताज लेके आया ए, खत्म नबूवत दा ताज लेके आया ए, खत्म नबूवत दा ताज लेके आया ए। तोहफा पंज नमाज़ां दा रब सोने बाकमाल अताया ए। सत्तां फलकां दा परौना बनया, फलकां दा परौना बनया, अरशां दा परौना बनया, नबियां दा लाड़ा ते जिन्नों सारा जग जानदा। जिन्हां नूं समझ आई हो ते कह दिओ, एक बार फिर कह दिओ। तोहफा नमाज रब बाकमाल अताया ए, सत्ता आसमानां दा रब सैर कराया ए। फलकां दा परौना बनया, नबियां दा लाड़ा ते जिन्नों सारा जग जानदा। साडा नबी सानू जान तो प्यारा ते सोना साडा रब जानदा। साडा सोने बिना होना नहीं जे गुजारा ते सोना साडा रब जानदा। अलम नशरह लोको सीना मेरे पीर दा, अलम नशरह सीना लोको मेरे पीर दा। वद कुस तूरियों पसीना मेरे पीर दा। खुल के अजीम लोको, खुल के अजीम लोको, कुरान अल्लाह दा सारा ते जिन्नों सारा जग जानदा। साडा नबी सानू जान तो प्यारा, सोने बिना साडा नहीं जे गुजारा ते सोना साडा रब जानदा। ए मेरे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक बंदा आया। आखिरी बात तरगीब व तरहीब के अंदर ये रवायत मौजूद है। एक बंदा आया, आके आंदा सोनिया मेरा दिल बड़ा सख्त हो चुका है, मेरा दिल पत्थर हो चुका है। आका ना मैनू दुआ दे अंदर रोना आंदा है, ना मैनू नमाज दे अंदर कोई मेरे दिल विच नज़मियां आंदियां ने। सोनिया नबिया मेरा दिल बड़ा सख्त हो चुका है। आका जी मैनू दसो कोई नुस्खा दिओ मैं की करा। जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम नु आंदा है हबीबे किबरिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नु आके इस बंदे ने अपने कल्ब दिया, अपने जनाब सख्त दिल दियां शिकायतां कीतियां ने। कसवा तो कल्बी आंदा है सोनिया मेरा दिल बड़ा सख्त हो चुका है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओए सोनिया यारा सजना आ मैं तेनू नुस्खा दस देना, अमल तू कर ले, अल्लाह तेरे दिल दियां सख्तियां दूर कर देंगे, अल्लाह तेरे दिल नू नरम कर देंगे। दिल नरम होएगा, अखां दे अंदर आंसू आ जाणगे, आंसुआं दे नाल अल्लाह दे कोलों गिड़गिड़ा के दुआवां करेगा, मुआफियां मंगेगा, अल्लाह तेरियां मुआफियां नू कबूल कर लैणगे। सोनिया नबिया जल्दी जल्दी दसो केड़ा अमल है जेड़ा मैं करा ते मेरा दिल नरम हो जाए, मेरे दिल दियां सख्तियां दूर हो जान। आका फरमांदे ने इमसाह रासल यतीम। ओए सोनिया सवाल करने वाले आ जा तेरे गली महल्ले अंदर कोई यतीम होएगा, तेरे पिंड दे अंदर कोई यतीम होएगा, तेरे इलाके दे अंदर कोई यतीम होएगा, उस यतीम दे सर दे उत्ते इंज करके जाके हाथ तू रख ले, अल्लाह तेरे दिल नू नरम भी कर देंगे। तेरे दे हाथ अंदर जितने यतीम दे वाल आनगे, यतीम दे सर दे वाल आनगे, उनियां अल्लाह तेनू नेकियां भी अता फरमा देंगे। फअम्मल यतीम फला तकहर। आखिरी एक बात करके बात नू खत्म करना। तुसी जानदे हो उलमा दे कोलों सुनिया होगा आ रबीउल अव्वल दा महीना आ रहा है, चंद दिनों के बाद
रबीउल अव्वल दे अंदर हर मस्जिद दे अंदर जनाब प्रोग्राम किया जाता है, घरां दे अंदर लोग प्रोग्राम करते हैं, मेरे महबूब की विलादत व सादत का तज़किरा किया जाता है। ओए जानते हो, सुने उलमा बयान करते हैं कि दाइयां ताइफ दे अंदरों आईयां, उन्हें आके मक्के दे अंदर इंज करके घर तलाश कीते ते अब्दुल मुतलब दे घराने दे अंदर जिस वेले अब्दुल मुतलब दी हवेली दे अंदर उन्हां दा आना होया, पता चलिया कि इस घर दे अंदर जेड़ा बच्चा है वो यतीम है, वो बच्चा यतीम है। दाइयां छड़ के चलियां गईयां। एक दाई है वो कमजोर सवारी ते आई ते आ भी भुखी पानी ते गरीबड़ी जई। उस औरत ने आके मेरे महबूब दा चेहरा तकिया ते आके ना आपदे खामद नु आंदी है विहारस इंज कर, मेरा दिल लगदा है, मेरा दिल आंदा है कि ए यतीम जेड़ा है ना एदे नाल साडे घर अंदर अल्लाह रहमतां बरकतां फरमानगे। ओदा चेहरा बड़ा सोहना है, है यतीम है, ओनू लै ना चलिए। हारस आंदा है कोई गल नहीं, इनू गोदी दे अंदर उठाया ते इथों टुर पै। उस दाई दा नाम की है? सारे बोल के दसो की नाम है? किसे नू अज तक पता है? किसे आलम ने बयान किया होए, किसे खतीब दे कोलों तुसी सुनिया होए वो जेड़ियां ताइफ दे अंदरों दाइयां आईयां सी उन्हां दा की नाम है? क्यों भाई असीब, क्यों जी शेख, उन्हां दाइयां दा अज तक किसे नाम सुनिया होए? उन्हां दाइयां दा नाम तारीख दे अंदर रकम ही नहीं। एक दाई दा नाम मशरक तो लेके मगरब तक, शमाल तो लेके जुनूब तक, जमीन तो लेके आसमान तक, उस दाई दा नाम क्यों जिंदा है, ओदा नाम क्यों रोशन है? बच्चे बच्चे दी जबान ते मेरे आका दी दाई दा नाम क्यों है? हर किसे छोटे बड़े नू, आलम नू, ताले बिलम नू, मुफ्ती नू, किसे मुहद्दिस नू, मुफस्सर नू, कुरान दे हाफिज नू, कारी नू मेरे आका दी दाई दा नाम याद है। अज बच्चे बच्चे नू अगर मेरे आका दी दाई हलीमा दा नाम याद है, वो इस वास्ते नाम याद है कि ओने यतीमे मक्का मुहम्मद नू अपनी गोदी अंदर उठाया है। और लंगी जा सवारी कोलो दाइया ने बुला लिया, दस नी हलीमा तूए किथों शान पा लिया। हलीमा नू सवाल कर दिया ने इंज करके ना ते आंदियां ने, ये जदों कोलों दी हलीमा दी सवारी गुजरी ना ते लगदा है आंदी एक दूसरे नू मोढ़ा मार के आंदियां ने, इंज लगदा है जिवें हलीमा जा रही है, दूसरी आंदी है नहीं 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 कमलिए हलीमा किथे, उनकी सवारी कमजोर सी, वो इन्नी तेज किवें जा सकती है? ते दूसरी ने आख्या नहीं ध्यान नाल वेख, और नाल हारस ओदा खामद भी जा रहा है। अल्लाह अकबर, अल्लाह सवारी नू इंज करके चलाया तेज ते आवाज़ा मार के ना पिछों हलीमा नू आंदियां ने, नहीं हलीमा साडी गल ते सुन जा, साडी गल ते सुन जा, सानू दस दे साई ये सवारी किथों वटा के लेके आई है? अल्लाह अकबर, अल्लाह हलीमा नू आंदियां ने कानू इन्नी तेज सवारी नू दौड़ाई जानी है, नी तू केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है? हलीमा आंदियां ने जिन्नू तुसी छाड़े आया यतीम जान के, जिन्नू तुसी छाड़े आया यतीम जान के, मैं ते चुक ले आईया दिलां दा हकीम जान के, हाथी जग दा सवारी ते बैठाई जानिया, ताइयों इन्नी तेज सवारी नू दौड़ाई जानिया। अल्लाह अकबर, अल्लाह आंदे
फरमाते ने से मक्के दा यतीम तेरे इजड़ चरावेगा, तेरे घर विच सुकियां खजूरां नूं उगावेगा। नी एवें घबरान वालिए भाग जाग पैने तेरे पीछे पीछे आन वालिए, भाग जाग पैनी तेरे पीछे पीछे आन वालिए। नी तू ते रब दियां रहमतां नूं लुटिया, यतीमे मक्का नूं लैके आईए। नी तू ते रब दियां रहमतां नूं लुटिया, दाइयां सारियां दा मान तोड़ सुटिया। नी हौले हौले आन वालिए भाग जाग पैनी तेरे पीछे पीछे आन वालिए। वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला, वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला, वलसौफ युअतीका रब्बुका फतरदा। अलम यजिदका यतीमन फआवा, अलम यजिदका यतीमन फआवा। अल्लाह फरमाते ने इन्नल्लज़ीना याकुलूना अमवालल यतामा ज़ुल्मन इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा व सयस्लौना सईरा। अल्लाह दा कुरान ऐलान फरमा रहे हैं फअम्मल इंसानु इज़ा मब्तलाहु रब्बुहु फअकरमहु व नअमहु फयक़ूलु रब्बी अकरमन व अम्मा इज़ा मब्तलाहु फक़दर अलैहि रिज़्क़हु फयक़ूलु रब्बी अहानन। अल्लाह ने दुनिया वाले दियां इन्हां तंग दस्तियां दा तज़किरा कीता है। अज लोग परेशान ने, परेशान ने, कारोबार है ने फिर भी परेशान ने, मार्केट है फिर भी परेशान है, बेटा बाहर दे मुल्क गया फिर भी परेशान है। ये परेशान लोगों दियां परेशानियां दा रब्बे कायनात ने सबब बयान कर दिता है कि जदों असी दुनिया दे अंदर किसे नूं फरावानियां देने आ उदों जनाब बंदा उछलदा कूददा उदों साडी शुक्रगुजारी शुक्रिया अदा करदा ते जनाब खुशहाल रहिंदा ते जदों फिर असी उन्हां दे ए दुनिया दे हालात तंग कर देने आ, कारोबार बंद हो जाए, कोई मुसीबत परेशानी आ जाए, ए रिज़्क तंग हो जाए ते फिर नाशुक्रियां कि साडे नाल साडे रब ने ऐ की कर लिया है। और जालिमा रब्बुल आलमीन अपने कुरान दे अंदर फरमा रहे ने कि असी किसे बंदे दा रिज़्क रोकन दे हक अंदर नहीं, रब्बुल आलमीन ते आप ज़ुल कुव्वतिल मतीन हुवर रज़्ज़ाक़ और लोगों और रब दे पूरी कायनात नूं रिज़्क देने वाला है। चरिंदियां परिंदियां नूं, दरिंदियां नूं, कीड़ियां मकोड़ियां नूं और हवावां दे अंदर उड़न वाले इन्हां परिंदियां नूं भी और रिज़्क देने वाला है कि आ तेरा रिज़्क बंद करके ओने अपने खजाने रोक के की करने ने। ओ भाइयों रब्बुल आलमीन दा ए निज़ाम अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन ओ ते रब पूरी कायनात नूं पाल रहा है। अल्लाह अकबर। अल्लाह मैनू याद आ गए पंजाबी दे अंदर एक अहले दिल ने अल्लाह पाक दी जात दा तारफ करवाया है। ये आखिरी दो बातां अगर इजाजत दो तो मैं तुहानू सुना दियां, क्यों भी अक ते नहीं गए, थक ते नहीं गए। हाथ खड़ा करो हाँ भला करो तो सही जेड़े जेड़े थके जे। चलो 5-7 बंदे ने, कोई गल नहीं, इन्ने को बंदे हर जगह ते हुंदे ही ने है भाई, इन्ने को बंदे हुंदे ही ने जेड़े इमाम तो भी तंग हुंदे ने ते खतीब तो भी तंग हुंदे ने। वाह मेरे मौला ते वाह मेरे अल्लाह। भाई बैस साहब
واہ میرے مولا تے واہ میرے اللہ، واہ میرے مولا تے واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، مخلوق تیری تیرے تے ہے راضی، مخلوق تیری تیرے تے ہے راضی، ہر ویلے کھاوے روزی او تازی، پتھراں دے وچ کیڑے او وی کھاون ہرا تلا، واہ میرے مولا واہ میرے اللہ، پڑھ لو واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، او مٹی دے وچوں انگوری اگاوے، تھوڑے دانے چوں لکھاں بناوے، او مٹی دے وچوں انگوری اگاوے، تھوڑے دانے تو بہتے بناوے، سجن دشمن کھاون پر مکے نہ غلہ، واہ میرے مولا واہ میرے اللہ، او جنہاں نو اللہ دے رہا او تے بولو واہ میرے مولا تے واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، او ہواواں دے وچ اڈ دے پرندے، ہواواں دے وچ اڈ دے پرندے، جنگلاں دے وچ شیر چیتے تے لکھاں درندے، او وی کھاون روزی کر کر تسلا، واہ میرے مولا تے واہ میرے اللہ، اللہ پاک فرماندے نے کہ دنیا اندر روزی بند ہوئے تے پھر میرا گلہ تے شکوا، پر کیوں کرنا ہے اللہ دا گلہ تے شکوا؟ رب العالمین فرماندے نے اے دے رزق بند ہون دا سبب کیے، کاروبار بند ہون دا سبب کیے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، اے دے تے اس بندے نے عمل نہیں کیتا، اللہ فرماندے نے او میرے بندے آ جانا یتیم دے نال پیار کر لے، یتیم دے نال محبت کر لے، وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، اوے آ میں تینوں ایک ہور نسخہ دس دیا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ یہ تھے محترم جناب حضرت مولانا شفیق الرحمان ربانی صاحب، جو کہ بہت ہی احسن انداز میں ہمیں حضور علیہ الصلوۃ والسلام کے ارشادات سنا رہے تھے۔